تے یہ 7 جمعراتاں وال چھوٹے کول وڈے کول وہ 40 دن دے بعد کیا ہے چلی ہا تے 40ویں دے اتے یا انہیں کلاں دے اتے جناب اے مولویاں ساریاں پٹیاں پڑھایا ہوئے ہیں نواں بستر نویں رضائی نواں کھیز نویں جناب او رنگین تڈی نویں کھٹ نویں جتی تے نواں کھسا زری زارالا نواں سوٹ نواں بوٹ نواں پٹکا اے نواں لوٹا تے اے ہے نام مراد عقل دا موٹا تے اے مشرک پلید عقل دا اندر دا کھوٹا تے اے بندہ پیا جہنم دا کھوتا وج کے جہنم دے اندر سڑنا ہی ہو جے نام مراد نے کیونکہ جیڑا دین اسلام قرآن تو ہٹے وہ انہیں برباد ہوتا ہے ایک وہ پہلے 6 مہینے مریض دا علاج کرتا رہی ہے